صحیح اجازت ہے؟ حسین لخت جگر علی بھی حسین، نواسائے مصطفیٰ بھی حسین۔ لخت جگر علی بھی حسین، نواسائے مصطفیٰ بھی حسین۔ شریعت کی ابتدا بھی حسین، شہادت کی انتہا بھی حسین۔ اور ہاشمی مجھے رو کر بتا رہی تھی فرات، امیر مدینہ بھی حسین اور غریب کربلا بھی حسین۔ بغیر تمہید دے ایک شعر ہو، ایک حدیث دا ترجمہ کہ آیاں تو پوشاکاں عرشاں تو عید دا دنے جناب حسنین شریفین دے دل دے خیال آیا ہے کہ آج ہر کسی دے کپڑے نویں ساڑے بھی ہوئے ہاں، لیکن کسی نو آکھیا نہیں کہ اسانو کپڑے آن دے، وہ دل دے خیال آیا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جبریل تینوں تو پتہ نہیں میرے حسنین کی آنکھ ہے۔ اللہ تعالیٰ نے انہاں دے اس خیال نو اپنی رضا دے وچ شامل فرمایا ہے، قبول فرمایا ہے، تے جبریل نے حکم دیتا ہے جلدی کر جنت الفردوس دے وچ دو پوشاکاں رضوان کو سوا کے بطول دے دروازے تے پہنچ۔ دو پوشاکاں، ایک سرخے ایک سبزے پیش کیتین۔ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا جبریل تو دو پوشاکاں آندین، ایک سبزے ایک سرخے، اگر انہاں دے وچوں ایکو کلر میرے دوویں شہزادے پسند کرن میں کیڑے تو انکار کرا؟ کیا تو دس سکنا ہے حسین دے کپڑے کیڑے تے حسن دی پوشاک کیڑی ہے؟ شیعت توجہ، جبریل کی جواب دیتا ہے کہ میں تا نوکر ہاں تواڈے جوڑے آندا، میں تو کعبیوں کانڈ نہیں ہوندی۔ جس دل جبریل نوکر ہے انہیں سرداراں دا کیا کہنا؟ میں نوکر ہاں تواڈے جوڑے آندا، میں تو کعبیوں کانڈ نہیں ہوندی۔ کرے فیصلہ کوئی سرداراں دا، ان سوکھی پانڈ نہیں ہوندی۔ میں عقل تو ود کے جرات کراں، میں عقل تو ود کے جرات کراں۔ انج منہ دی کھانڈ نہیں ہوندی، توجہ، انج منہ دی کھانڈ نہیں ہوندی۔ تو سجانو آئے پوشاکاں جانن جبریل تو وانڈ نہیں ہوندی۔ سرکار میں توڑا دربان، میں توڑا غلام، میں توڑا نوکر، میں توڑے فیصلے تو نہیں کر سکتا۔ جناب فرمایا جبریل تو فیصلہ کر نہیں سکتا، سن سکتا ہے؟ جبریل خاموش ہو یا جناب نے کی فیصلہ فرمایا؟ حدیث کا ترجمہ کر رہے ہیں کہ آیا دو پوشاکاں عرشاں تو، فرمایا شاہ کونین میرے نور نظر تے لخت جگر میرے کولا ہو سکلین۔ کولائن جناب نے گود دے وچ بٹھایا ہے، پیار کیتا ہے تے فرمایا ہے اے سبز پوشاک حسن تیری زہرا دے دل دا چین ہے، اور تجھے خون دے نال ہے وضو کرنا تو چال ہے سرخ حسین ہے۔ شہزادیاں دی نظر دو شیر ہو گئے، اور تواڈا دل ہوئے تو امیر زمانہ دی نظر بھی ایک شیخ آرہا۔ سن کے حیدر دی آمد نو کعبے دے ول بہ گئے آکے دشمن بھی راہ مار کے۔ سن کے حیدر دی آمد نو کعبے دے ول بہ گئے آکے دشمن بھی راہ مار کے۔ جیڑے بلدے تے تپدے تے گجدے رہے بس کھلوتے رہے کول چھا مار کے۔
ہو کے سارے جدا دھڑ توڑ دے رہے جویں گاہی سٹیندا ہے گھا مار کے تڑپے مڑوی پہ شمشیر میدان وچ کافران دے کے شہنشاہ مار کے میرے مولا علی حق دے کردار تے ہاشمی ناز کیوں نہ پیغمبر کرن اور جتنے پتھران دے بوتان کعبے دے وچ تروڑ سٹے خدا تے خدا مار کے مہربانی جناب مہربانی میرے مولا علی حق دے کردار تے معاشر نو جدن مدنی سائیوان تنے سن جنت دی ٹکٹاں خود سرکار کٹے سن جنت دا کدی ہاشمی دروازہ نہ کھل سی جے تائیں علی ٹکٹاں اتے سائن کرے سن میرے مولا علی حق دے کردار تے ہاشمی ناز کیوں نہ پیغمبر کرن جتنے پتھران دے بوتان کعبے دے وچ تروڑ سٹے خدا تے خدا دوستو یہ مشاعرہ ہے آزاد ماحول ہوندا ہے یہ کوئی موضوع نہیں ہے کہ ایک موضوع تے سلسلہ ہوئے سارا کچھ چل رہا ہے کیونکہ محفل مشاعرہ ہے تو اڈا دل ہوئے تو ہر کوئی اپنی اپنی عید سنائی ہے میں بھی ایک شعر پڑھ لوں سائیں اے جوں ترائے دے عید آئی کئی دیوی تینو یاد نمانے آئے نہیں اے جو ترائے دے عید آئی کئی دیوی تینو یاد نمانے آئے نہیں اوہ اتے ہو گئے چانن سنگتان دے دے بلن ٹنڈانے آئے نہیں اور میرے گلی چو ہاشمی ادران دے اور تسا کڈڑ پہانے آئے نہیں اور میں تو پوچھ دینے جوڑے پکھیاں دے تیرے اجن پرانے آئے نہیں بہت نوازش اے جو ترائے دے عید آئی عید تا گزر ہویا نا ایک گھر کو گزری ہے کسی نال آلے تو پوچھ دیئے گھر کہیں دا ہے اسی ہور تو نہیں جان دے جدان میں لکھا ہے کوئی ہک اندر وردہ پیون دا ہے تو وہ باہر نکلے ودان دا ہے جدو سے قریب ہوئیے تھے نال آلے تو پوچھ دیئے ایدے وین فراق دے کون کریں دا ایدے وین فراق دے کون کریں دا ہے ایک خطا کی چویک نجھا کے بیٹھا پلکا نال چھڑیں دا ہے تصویر ملوٹی چاہ کے تے آدھا کے بیٹھا ہے تو سا پچھلے سال بھی کئی نہ اپڑے وہ وقت گیا تاک بما کے توڑے ہون کا ہاشمیا نکلو اس عید نو انگل نپا کے جدوڑو موڑ بھی نہیں آیا تو ہس سڑ کے یہ کو جاکھنا پیائے ہوئے جو ترائے دیں عید آئی کہیں دیں بھی تینو یاد نمانے آئے نہیں ادھے ہو گئے چانن سنگتان دے ادھے بلن ٹنڈانے آئے نہیں میرے گلی چو ہاشمی ادران دے اور تسا کڈن پہانے آئے نہیں میں تو پوچھ دین جوڑے پکھیاں دے تیرے اجن پرانے آئے کوئی بیمار ہاں پہلی گل تے کہیں نو کہیں نال پیار نہ ہوئے جے پیار ہوئے تو موڑ سجن غریب نہ ہوئے جے غریب ہوئے تو بیمار نہ ہوئے جے بیمار ہوئے تو سجن پار نہ ہوئے یہ اسپیشل پروگرام نیاز پروڈکشن پرانی چنگی بھکر روڈ جھنگ صدر کی طرف سے پیش کیا جا رہا ہے سماعت فرمائیے شکریہ غریب بھی ہوئے پیار بھی ہوئے بیمار بھی ہوئے سجن پار بھی ہوئے تو
بیماراں نوں ڈاڈی سکھ ہوندی ہے جو سانوں کوئی سجن پوچھن آوے بیمار ہویا ہے کسی پیغام دیتا ہے کہ تیرے سجن آمدے پے نوازش بیمار نو پتہ لگا ہے بیمار بستر چھوڑ کے رستے تے آ کے بہ رہے ہیں کافی ٹائم گزر گیا ہے کسے پوچھے ہے تو ٹھیک نہ ہوں بیمار ہوں تے ہون اتھو تائیں خیر کچھ بچ پیا ہیں ادا آج میرے سجن آونا ہے ادا اچھا فلانے سجن اس کوئی نو آونا تو کیوں عجیب جے بندہ تین کہرا پتہ کہیں آمنا ہے کدوں آمنا ہے تو آنا کوئی نہیں آمنا تو اس بارے کے جاننا ہے ادائے میں تینوں آکھ رہے ہیں سکھ دل تے رکھ کے ہور کنا دی تیرا درد وسار کے ٹپ گئے سکھ دل تے رکھ کے ہور کنا دی تیرے درد وسار کے ٹپ گئے تیرے لاگیاں تے ہتھوں ادران دے نویں جال کھلار کے ٹپ گئے تیرے شہر ہاشمی سجن تیرے اوے 8 پار گزار کے ٹپ گئے تیرے دکھاں تے زامن بڑھ دی دی گہرائی تو بکلی مار کے ٹپ گئے یہ تو کوئی نہیں آئے نا تے دل موڑ تو آگ رکھیے چلو آج نہیں آئے تو موڑ آوئی سے دل نو آدھائیو کیڈا کملائیں دل جنہ سجنا پاروں تو اکھی دے تاک بھوائے نہیں کیتی بیٹھا ہے اولے بازوہ دے جو دے پیرے جکھڑ مٹائے نہیں او تا سوڑ کے ہاشمی نو پیم دے تو موڑوی ہٹ کے لائے نہیں انہا پچھے کرے قبر تے پھولا ستنین جڑے پچھن بیمار نو آئے بہت نوازش بہت نوازش ایک فرمائش کہ سانو آج کیوں مینے پنن دے دینا ہے موڑ گڑا چھوٹ گیا موڑ مام چھوٹ گئی سانو آج کیوں مینے پنن دے دینا ہے کائی ٹیک وکھا سنا پندے سانو آج کیوں مینے پنن دے دینا ہے کائی ٹیک وکھا سنا پندے اتو تاگاں ساٹھ پچھاں وطن تے ہٹ ایک گلتے آ اسنا سانو آج کیوں پنن دے مینے دینا ہے کائی ٹیک وکھا سنا پندے اتو تاگاں ساٹھ پچھاں وطن تے ہٹ کئی گلتے آ سنا پندے او ایسا ہاشمی ذات تے پننے نہیں تیری ذات سوا سنا پندے او تینو خبر بھی ہے کیوں پندے ہے تو نا پنوا سنا پندے بہت مہربانی مہربانی کہ سانو آج کیوں مینے پنن تے دینا ہے دیو بھر دے چاک کے کاسا در بدر بھمدن غریب دیو بھر دے چاک کے کاسا در بدر بھمدن غریب لا کے گل بالا نوراتی رو کے سائیں پمدن غریب ہاشمی اس دور وچ دے زندگی کوئی جرم ہے وقت میرا مولا تیری دنیا تے کیوں جمدن غریب سانو آج کیوں مینے پنن دے دینا ہے کئی ٹیک وکھا سنا پندے اتو تاگاں ساٹھ پچھاں وطن تے ہٹ کئی گلتے آ سنا پندے اس ہاشمی ذات دے پننے کہی نہیں تیری ذات سوا اسا نہ پندے تینو خبر بھی یہ کیوں پندے ہیں تو نہ پنوا سنا صحیح اسا میلا پانی میدہ ہیں کوئی لوڑ دے کوئی جھٹ چھوڑ اسا میلا پانی میدہ ہیں
کوئی لوڑ دے کوئی جھٹ چھوڑے اساں ہاشمی پر کھبلاٹاں دے کوئی کٹ چھوڑے کوئی پٹ چھوڑے ہاں بھگیاں لیراں رسیاں تے کوئی جدن ولیٹ کے وٹ چھوڑے اساں وٹیاں جدن کھبانیاں دے جیدہ دل لا کے جیدے سٹ چھوڑے پوشاک میری ویچے میرا ناپ نہ ویچے پوشاک میری ویچے میرا ناپ نہ ویچے انگلیندہ بھرم کھس کے میری چھاپ نہ ویچے کوئی ہاشمی آکھو میرے کملے جے سجنوں میں آپ جو وکدا ہمینوں آپ نہ ویچے اساں کوئی نہ سے مال وکاؤ منڈیاں دا اساں ہاشمی پیار تے وک گئے اساں کوئی نہ سے مال وکاؤ منڈیاں دا اساں ہاشمی پیار تے وک گئے اساں وک گئے اکشر میلی تے اساں دل دی تار تے وک گئے اساں وک گئے زلف دے ساون تے اساں مست بہار تے وک گئے بس صدقہ کہیں دیاں لوڑاں دا اساں آپ ادھار تے وک گئے مہربانی کہ اساں کوئی نہ سمال وکاؤ منڈیاں دا اساں ہاشمی پیار تے وک گئے اساں وک گئے اکشر میلی تے اساں دل دی تار تے وک گئے اساں وک گئے زلف دے ساون تے اساں مست بہار تے وک گئے بس صدقہ کہیں دیاں لوڑاں دا اساں آپ ادھار تے وک گئے سائیں تو ساں اج کو ہاتھاں پلکاں تے ہر حال بیمار بہایا تو ساج کو ہاتھا پلکاں تے ہر حال بیمار بہایا مور ہاشمی چھوڑ کے جگر تو پٹیاں تو انو ایک زخم دکھایا او میری غربت تو انتا کو جنا یادی ودی میں دے نال نبھایا بھامے میں دا چولا ویچ چھڑے دے پر تو انتا رات رہایا اللہ تبارک و تعالی نے 18,000 مخلوقات تخلیق فرمائیے اس دے وچ ایک مخلوق ہے اس دا نام ہے دن ایک مخلوق ہے اس دا نام ہے رات اور کدے دن تے رات دا اتفاق نہیں ہویا دن نے تا رات نہیں رات ہے تا دن نہیں ایک تھوڑا جا کراس ہویا ہے کہ دن اپنی ڈیوٹی واسطے آ رہا ہے رات اپنی ڈیوٹی واسطے جا رہا ہے ایک موڑ دے ہوتے انہاں دا کراس ہویا رات نو دن ویک کے آکھدا ہے کہ کیا تو نہ ہوندی تو اللہ دی باقی مخلوق نہ ہویا تو کوجی کے دی تو کالی کے دی تیری کئی لوڑ آئی اللہ سائنو بناوان دی رات آکھ دیئے تو میں نے کی آکھنا چاہنا ہے تو اپنا سفر کر میں اپنا سفر کر رہی ہوں دن نے پھر تانا دیتا ہے رات پیچھے مڑ کے اس نے آکھ دیئے کہ بہتر تہا تو اپنا کر لیکن تو کی آکھنا چاہنا ہے تو کون ہے تو کیا چاہنا ہے دن اپنے کردار دسے کہ جدن آدم دا بت خالق بنایا ہاتھ دن ناہی جدن آدم دا بت خالق بنایا ہاتھ دن ناہی جدن سجدہ ملائکہ تو کرایا ہاتھ دن ناہی جداں سجدہ ملائکہ تو کرایا ہاتھ دن ناہی چھری ہیٹھوں پیغمبر نو بچایا ہاتھ دن ناہی فتح خیبر علی کولوں کرایا ہاتھ دن ناہی جداں پکھیاں کولوں ابرا مرایا ہاتھ دن ناہی تو کالی رات کو جی ہے تیتھوں اے لوگ ڈر دے ہیں تیری آڑت قتل ریزی تے چوری لوگ کر دے ہیں کہ میں انہوں نے انتظار ہوندہ ہے کہ دن جا لوے رات آ لوے اسی برائیاں کریے غلطیاں کریے گناہ کریے تیرے تو کوئی مقصد بھی نہ رات آکھ دیئے اچھا کچھ ہور بھی کیتا ہی ہے بس یہ کام کیتے نہیں نہایت توجہ رات دا جواب بھی سننا رات آکھ دیئے یہ دس کہ جدو آدم دا بت بنے تامی تم ہوں جدو سجدہ ہویا پھر بھی تو دن نہ ہوں چھوری اٹھوا اسماعیل نو بچایا گیا پھر بھی تو دن نہ ہوں ابرا ماریا پھر بھی دن نہ ہوں علی نے خیبر فتح کیتا پھر بھی تو ہوں کیا پیچھے فوت ہو گیا ہوں یہ دس جدہ سیدہ نے گھر وسدہ لٹایا ہاتھ کے تھانے جدہ سیدہ نے گھر وسدہ
لٹایا ہا تا کتھاں وے جداں کربل دی نگری نو سجایا ہا تا کتھاں وے اداں کتھاں جداں امت اتے اداں کتھاں جداں لاشاں اتے امت بھجائے گھوڑے اداں کتھاں جداں غازی نے دوئے بازو کٹا چھوڑے اداں کتھاں جداں تقدیر اے مضمون لکھیا ہا جو پیو نے پتر دے سینے جو پھل برچھی دا چھکیا ہا اداں کتھاں جداں سجدے سید نے سر کٹایا ہا اداں کتھاں جداں سید نے سجدے سر کٹایا ہا اداں کتھاں جداں اکبر دا لاشا پیو نے چایا ہا اداں کتھاں جداں اصغر نو ہرمل تیر پے مارے اداں کتھاں جداں قاسم دے سہرے رول گئے سارے انہاں تا بے تقصیری تو انہاں تا ایک مجبوری تو انہاں تا ایک غریبی تو یا فریاد کیتی ہا تو ہتھو لب سکا چھوڑے تو اے امداد کیتی ہا ادا تو کتے ہیں ادا تو دن نہ تو اے امداد کیتی ہا سن کہ مینوں بھی رب زبان بخشی میں بھی بول سکنی ہاں تیرے جندرے تکبر دے میں جھٹ کھول سکنی ہاں جداں جبریل عربی نو جگایا ہا تراتا ہی خدا نے عرش اپنے نو سجایا ہا ترا جدو اللہ تبارک و تعالیٰ نے معراج دی رات مقرر فرمائی ہے نا تے جبریل نے فرمایا کہ جبریل زمین تے مار اڈاری اعلان چکر جا جاتے کسی ملک چ نہیں کسی شہر چ نہیں کسی محلے چ نہیں کسی چوک چ نہیں اعلان چکر جا جاتے کیڑا اج عربی نو دیدار دی خاطر رب سدیا عرش اولاد ونج آنکھ نبیاں سارے انو آ بین حضور دے راہ تے ہلے ایک نہ پتر درختاں دا انجلا چا بین ہوا تے جداں جبریل عربی نو جگایا ہا تراتا ہی خدا نے عرش اپنے نو سجایا ہا تراتا ہی نبی نے بھارا امت دا چایا ہا تراتا ہی میری سیرت مثالی ہے میری فطرت مثالی ہے او جی کملی بھی کالی ہے میری سیرت بھی کالی